اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ آدمی کا جسم کیا ہے؟ آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے یہ جہاں؟ ایک مٹی کی عمارت ہے اور ایک مٹی کا مکان، خون کا گارا ہے، خون کا گارا ہے اور اس میں اینٹیں ہیں ہڈیاں، چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسمان۔ موت کی پرزور آندھی، موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی، دیکھ لینا یہ عمارت گر کر ٹوٹ جائے گی۔ جس دور پہ تھی یہ نازاں دنیا، جس دور پہ تھی یہ نازاں دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے۔ اوروں کو تو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں، آئینہ شیشہ، منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں۔ دل ایسا لگایا، ارے دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ برادران اسلام، محترم حضرات، دوستو، بزرگوں، عزیزوں، ساتھیوں، اس وقت خالق ارض و سما دی بابرکت کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں قرآن پاک دا میں معروم مقام جدا کچھ مختصر جا حصہ پڑھے ہیں۔ جس مقام ذی شان دے تحت میں نہایت ہی اختصار دے نال اور قرآن و سنت دے دلائل دے نال کچھ چند معروضات، کچھ چند ضروری گلاں جناب دے نال کرنا چاہنا۔ دعا ہے کہ اللہ پاک مینوں صحیح اور کما حق ہو اللہ حق اور سچ بیان دی توفیق عطا فرمائے۔ سن سنا کے میرے سمیت اللہ پاک سن سب نے یہ دوتے عمل دی توفیق عطا فرمائے۔ ویرو آجدہ عظیم الشان تاریخ ساز فقید المثال روح پرور ایمان افروز تبلیغی اصلاحی تعلیمی تربیتی پروگرام جو رکھیا گیا ہے، ادھر اندر بہت زیادہ کاوش محنت تو محب العلماء اپنے بستی دے نوجوانہ دے رہنما جناب چھوٹے بھائی اختر بھائی صاحب ماشاءاللہ انہاں بڑی محنت کی تھی۔ کھانا ایڈا سونا کھوایا، ممکن ہے کسی کا کھادا ہی نہ ہوئے۔ شوق ذوق دی گل ہے، بس نصیب دی گل ہے ویرو۔ او بختاں والے نصیباں والے علماء دی خدمت کر دیں، ورنہ ویلی تے جناب نے او کیا ہو چلیے چس نہیں آئی۔ خطبے تو پتہ لگ جاندہ بندی، کیونکہ میں تے اکثر کہندہ ہونا انسان نو تین رس خراب کر دیں، کان رس، نفس رس، زبان رس۔ تقریرہ رہ گیاں کان رس تک۔ خطبہ مولوی نے چنگا پڑھیا نا کہندے بہ جو کہ چس آئے گی، تو جے خطبہ ہی ان ٹھلا جا پڑھیا نا کہندے آ جاؤ چلیے کوئی چس نہیں بھی تو چس دے ٹیکے لوا لے۔ افسوس والی غلطی ہے، قرآن سنائیے، سرکار دا فرمان سنائیے، پھر عالم دین تو اڑکل بیٹھا ہوئے اور جدے متعلق سرکار نے اپنی نبوت والی سچی تے سچی تے مٹھی زبان چرچاد فرمایا کہ العلماء ورثۃ الانبیاء، علماء جڑے نبیاں دی دین دے نبیاں دی وراثت دے مالک نے۔ اور سرکار فرما دے رہے کہ عالم دین دے نال کی عام سول بندے نال ہی محبت نال، شوق نال، ذوق نال، ثواب دی نیت نال اینجا ہاتھ کر کے سلام لے لے نا مصابت دست منجا جنہوں آنے۔ رحمت کائنات نے فرمایا ہے یہ ہاتھے نہ دے دون دے حلے بانچ پیچھے ہٹن گے، پہلے رب دونہ دے گناہ معاف فرما دے۔
سرکار فرماتے ہیں کہ جڑا بندے کسی نے سینے نہ سینہ لا کے ملے نا سینہ جفی پا کے معانقہ، ہاں جی سرکار نے فرمایا انہاں دے پیچھے ہٹن تو پہلے رب دونوں دے گناہ معاف فرما دے۔ تسی تے سن لیا تے پاج گئے تھے سلام تک کڈی دوروں رات سفر کر کے بندے توڑ کے تسی سلام لینا ہی گوارا نہیں کر دے۔ انہیں کہتے سن محبت بڑے جلسے ہوندے نے ساڑھے جلسے دیکھ اکثر میں کوئی آجدہ ہوں نا میں تے ہوندہ تھے بڑھا ہو گیا جی میریاں تقریریں تو میں تے اللہ دے قسمیں مجھے بڑھا ہو گیا اتھے انیاں واضح کی تھی درس کانفرنسا میں کھڑے کتھے جمعے پڑھا چکیا۔ تو خیر میرے پڑھاؤ اج دا پروگرام جڑا ہے نا میں بھی وہ توڑے چس والا لفظ کہتے ہیں چس کوئی نہیں آ رہی کیونکہ جتھے برات وچ لڑائی نہ ہوئے وہ برات دی کیا یار کوئی چس تے نہیں نہ ہوندی کتے جناب لے اتھے بیٹھا ہونا محترم المقام عزت ماب پیکر حسن اخلاق اور ہر دل عزیز انسان ساڑھے سے محلے دی حلقے دی مسجد دی جند جار اور پہچان میری مراد میرا بچھڑا ہے پر جناب صوفی قربان رہا اللہ جتھے لیٹے نے اللہ انہوں دی قبر منور معطر تے روشن فرما۔ میرے پروگرام سی ورنہ میں جنازے نال بھی شریک ہوں اس دن کانفرنس میں رکھی اس پروگرام سے میری دلی دعا ہے اللہ اس مرد کلندر دی قبر منور معطر تے روشن فرمائے آمین کہو۔ اللہ انہوں دی قبر تا حد نگاہ فراغ فرمائے سرکار دے ہتھی حوض کوثر تو جام نصیب فرمائے سرکار دے چنڈے تھلے اللہ میرے پرانو جگہ نصیب فرمائے سرکار دی شفاعت نصیب فرمائے سرکار دے سونے ہتھاں دی جام نصیب فرمائے اور جنت اندر اعلیٰ مقام تا فرمائے انہاں دے تمام لواحقین غمزدہ میرے حنیب پائی اور یوسف پائی دیگر میریاں پہنا اور اے جناب یتیم جماعت ہے جی اللہ پاک انہاں نو صبر جمیل عطا فرمائے۔ تو میرے بھائیو الدعاء سلاح المومن مومن دا ہتھیار دعا ہے ایتھے جدوں آنا میں کی آنا ملک دے چار پنجاب دے کونے کونے تے تھے لوگ اس پنڈ دا نام پورے ملک دے اندر روشن ہے جی جدو سخاوت دے بارے کسی سائل نے سوال کرنا میرے پرانے پہل کرنے والسابقون السابقون اولئک المقربون فی جنت النعیم جڑا نیکی دے کم دے اندر پہل کردہ ہے اللہ پاک انہوں اپنا قریبی بھی بنا لیندے تے پھر نعمتاں والی جنت بھی اٹھا یہ نیکی کی جدے حصے آئے انہوں مل دی ورنہ بڑے بڑے تاجر بڑے بڑے کاشتکار زمیندار سرمایہ دار نہیں لاڑ بڑے بڑے پٹی تک بڑے بڑے چورڑ بابے پنڈ دے اندر موجود ہیں لیکن یہ نیکی سخاوت والی میرا بیلی کیا ہوندہ دل غنی تو کیا کمی بلہ غنی دل سی دل غنی تو کیا کمی اسے لئے تو رحمت کائنات نے اپنی نبوت والی سچی اور مٹھی زبانی ارشاد فرمایا کہ السخی قریب من اللہ قریب من الناس قریب من الجنہ بعید من النار اور سخی بندہ اللہ دے بھی قریب ہے جنت دے بھی قریب ہے اور لوگوں دے بھی قریب ہے بعید من النار تو بخیل البخیل بعید من اللہ بعید من الناس بعید من الجنہ قریب من ہائے اللہ میری توبہ سرکار فرما دینے جنت اندر کیسا درخت ہے جدہ نہ ہی سخی ہے واہ قربان میں تیرے تو قربان جاما میاں صوفی ہائے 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 جنت اندر کیسا درخت ہے جدہ نہ سخی ہے رحمت کائنات نے فرمایا کہ دنیا دے سخی میرے قربان پر جیسے سخی انسان نو جنت دے سخی نامی درخت دی شاخ تے ٹہنی پکڑے گی وہ اتنی دیر تک نہیں چھڑے گی جب تک جنت دے آلہ باغاں دے اندر نہ پہنچا دے جہنم دے اندر کیسا درخت ہے جدہ نہ بخیل ہے دنیا دے بخیل آدمی نو جہنم دی اور سخی نامی درخت بخیل نامی درخت دی شاخ پکڑے گی دنیا دے بخیل انہی دیر تک نہیں چھڑے گی جب تک انہوں جہنم دا ایندھن تے بالن نہیں بنا دے میرے بھائیوں سخاوت بڑا جنہوں سمجھ آ جائے ہیں جی کیونکہ سرکار فرماتے ہیں ماں نقصت صدقت من مالن صدقے خیرات دنال مال ود دے کٹ دا نہیں کدے ٹرائی کرو ازماؤ تو جربہ کرو میرے قربان پر آنے ازمایا صدقے خیرات دنال مال ود دے اللہ اکبر ہیں جی بلکہ جناب سمجھو کہ میں اگر اسے صدقے دی سمجھو کہ فضیلت تو میں روایتاں پڑھا اللہ دی قسمیں رات مک جائے ہاں جی اللہ اکبر
ان الصدقۃ لا تطفئ غضب الرب ومیتۃ السوء، سرکار فرماتے ہیں صدقے خیرات دی فضیلت ہے اللہ دے غصے نو صدقہ خیرات ٹھنڈیا کر دیندا ہے، ومیتۃ السوء انسان پیڑی موت کو بچاندا ہے۔ ان ذل المومن یوم القیامت صدقتہ، کل قیامت والے دن ایک ہوئی صدقہ خیرات بندے لئے سائے بار بن جائے گا۔ تو میرے بھائیو یہ سخاوت جیسا جذبہ میرے پرا دے اندر قربان پائی دے اندر سی ہیں جی۔ اسے لی تو نا سرکار نے فرمایا کہ جدو میت سامنے پئی ہوئے نا تے دو بندے موئے ہوئے بندے دی شہادت دے دیں کہ یار مرن والا بندہ بڑا چنگا سی، دو بندے او دے اخلاق دی او دے چنگے ہون دی گواہی دے دیں کہ یار مرن والا بندہ بڑا چنگا سی، تے سرکار نے فرمایا اوہ دو بندیاں دی شہادت دی وجہ تو اللہ پاک اس میت دے گناہ معاف فرما کے اللہ جنت الاٹ کر دیں۔ صحابہ کو نہ رہا گیا، عرض کی تھی کہ سونیا نبیاں جے چار بندے یعنی دو بندے نہ ہون گل سننے والی، جے دو بندے گواہی دین والے نہ ہون تے سرکار فرماندے نے کہ ایک بندہ جناب او دی ایمان دی او دے اخلاق دی او دے چنگے ہون دی گواہی دے دے، سرکار نے فرمایا ایک بندے دی گواہی دی وجہ تو بھی اس گنہگار میت دے گناہ معاف فرما کے اللہ جنت الاٹ کر دیں گے۔ تو یارو کیا خوبیاں سے اس بندے دیاں، اخلاق پیدا کر، محبت پیدا کر، کیونکہ سرکار فرماتے لا يدخل الجنت خب ولا بخیل ولا منان، تین بندے ابدی جہنمی نے انہوں جنت دی ٹھنڈی ہوا نہیں آئے گی، بد اخلاق بندہ، میرے پرادہ اخلاق بڑا چنگا ہے جی۔ اللہ اکبر، جب میں انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال میں جناب لی سمجھو کہ پورے ایمان دے طاقت رکھتے، میں جناب لی سمجھو کہ کہنا چاہنا کہ میرے پرادہ اخلاق بھی بڑا اچھا سی، میں بچپن تو لے کے انہوں نے بڑے پہ تک میں انہوں مطالعہ کیتا ہے۔ اللہ اکبر، دعا کرو کہ اللہ پاک ساڑھا بھی اخلاق بہتر بنائے ہے جی۔ بابا ایک فوت ہونے لگیا تے کہنے لگا او بھائی میری نماز جنازہ او بندہ پڑھائے جنہیں زندگی دے اندر کدے نماز تہجد قضا نہ کیتی ہوئے۔ لو جی بابا فوت ہو گیا، منڈیاں نے جناب لی سمجھو کہ اعلان ہو گیا بھائی بابا فوت ہو گیا، بزرگ فوت ہو گیا، ادھر نہ موبائل سی نہ کوئی ٹی وی سی نہ کوئی ہے جی ہو جا اطلاعاں دا کوئی حالات ہی کوئی نہیں سن۔ لو جناب نہ جدوں بابے اور فوت ہونے دے موت دیاں خبراں جناب کوئی پیدل آ رہا ہے، کوئی سواریاں تے آ رہا ہے، کوئی اٹھاں تے کوڑیاں، چوک در چوک، موج در موج، فوج در فوج، جناب لوگ آ رہے ہیں۔ وہ لکھن والے لکھیا کہ 60,000 بندہ وہ بندے دی نماز جنازہ تے کٹھے ہو گئے۔ کتنے؟ 60,000۔ ہاں جی جناب لوگ دیکھن یارا بندے کدھر جا رہے ہیں، یار بندے کدھر جا رہے ہیں، غیر مسلم دیکھن، یہودی دیکھن، خیر جناب 60,000 بندہ کٹھا ہو گیا، میت سامنے پئیے تو جڑے سنہ منڈے انہاں دے کہنے گا بھائیو مسافرو ساڑھے بزرگاں دی نماز جنازہ نہ لائیو پر ساڑھے مرن والی دی کے وسیعہ سے دسو کہ میری نماز جنازہ وہ بندہ پڑھائے جنہیں زندگی دے اندر کدے نماز تہجد قضا نہ کیتی ہوئے، لہذا جناب سمجھو کہ وہ بندہ آئے، ایک دفعہ اعلان ہویا، دو دفعہ اعلان ہویا، تین دفعہ اعلان ہویا، تے جناب ایک صفحہ چیر دا ہویا نا ایک بابا اگے بدیا تیان کے میت کانج کہنے لگا اے بزرگا اگر نماز جنازہ نہ تیری دا مسئلہ نہ ہوندہ میں کدی بھی اگے نہ ہوندہ تو تے جاندہ جاندہ میرا پانڈا ہی پان چلیا، میرا ذات ہی اٹھ کر چلیا ہے جی۔ میں تے رب نال خفیہ عبادت کردہ سا، اے رب نال میرا تعلق سی ہے جی۔ اللہ اکبر، تو میرا جناب راز اٹھ کر جنہیں جنازہ نہ ہوندہ تھا میں کدی بھی اگے نہ ہوندہ کہ جنازہ پڑھایا تو جناب لیو لکھن والے ہیں لکھیا بابے اور دستے نے کہ اس دور اچھے جناب 20,000 یہودی مسلمان ہو گئے، جنازہ دیکھ کے 20,000 یہودی مسلمان ہو گیا۔ اللہ اکبر اللہ اکبر، تو میرے پراؤ لوگاں دے جنازے سن، وہ لوگ سن جی یہ تھے تو جناب وہ لوگ ڈر دے سن میں ریاکاری نہ ہوئے، یہ تھے تو ان کو 10 روپیے دے جائیں تو راہ چاہو کئی بیبیاں پٹی صاحب وہ بچہ آیا سی وہ پیسے دے کے گیا سی، اللہ اکبر
وہ اعلان کر دینا سی اور جواک روندے نے، پھر یہ نہیں پتا جواک دی ماں بھی جناب پتہ ہونا چاہیے، کیونکہ اسی کہنے ہیں شہزادہ نور انظر صاحبزادہ لخت جگر، ہاں جی جناب انہوں نے نور نظر نے جناب اینے پیسے، لیکن یاد رکھو سرکار نے اپنی نبوت والی زبان چاک فرمایا من تصدق بجرائی من تصدق جرائی فقد اشرکا ومن صلی جرائی فقد اشرکا ومن صام جرائی فقد اشرکا۔ جس بندے نے ریاکاری دا صدقہ کیتا انہیں رب نال شرک کیتا، جنہیں دکھلاوے دی نماز پڑھی انہیں رب نال شرک کیتا، جنہیں دکھلاوے دا روزہ رکھے انہیں بھی رب نال شرک کیتا۔ دعا کرو اللہ بچن دی توفیق تا فرما، ریا کرو۔ تو میرے پرا واسطے پھر خصوصی دعا کرو، تقریر دا ٹائم نہیں، کوئی وقت زیادہ ہو گیا تو تقریر پائے شروع کرائیے۔ زندگی بے وفا جو پڑھاؤ، پتہ نہیں کس موڑ دیتے زندگی دا سفر مک جائے، آؤ رب نال صلح کر لو، رب نال صلح کر لو، ٹائم ہے۔ اللہ اکبر اللہ اکبر، اقترب للناس حسابہم وہم فی غفلت مورثون۔ حساب دا دن قریب ہے، تو زندگی غفلتی زندگی بسر کر رہا ہے، لیکن یارو حالات دینا آج بچہ پیدا ہویا، ہاں جی تے جنابلی چاہ چڑھے نے، کتے جنابلی سمجھو ماں خوش ہو رہی، چاچے تائے نانکے خوش ہو رہے ہیں، کتے مولوی بھی خوش ہو رہے ہیں، ہو سکتا ہے میرے کو کانچ اذان ہی اخوا لین، مولوی بھی بڑے خوش ہوتے ہیں، کہتے ہیں چودھری نے بچہ پیدا میں نے سدن گے، پر چودھریوں نے کام سیدھا رکھے، وہ ونگی ٹیڑی آپ ہی کانچ اذان کھائی لیں، وہ چانڈ بھی آپ ہی لا لیں دیں، وہ دور ہی کیا اگے عالم دا قدر سی، عالم دا مقام و منصب سی، جے یارو دین پانے تے مولویوں نے صدنا، ہاں جی سمجھو کہ مگنی کرنی تے میہور نے صدنا، تو یارو جے بول تولنا نا تے مولوی ہونے صدنا تے پہلی جنابی تار، پہلی تارن، پہلی برکت ہے جی۔ تو پتہ ہی لگا کہ وہ دو لوگاں دا مولویاں نال پیار ہوندہ سی، ہنوں گلہ نہیں رہ گیا، ہن تے اسی مولویاں دا گلہ کرنے۔ الغیبت اشد من الزنا، اگے گل کر چکے نے، الغیبت اشد من الزنا، اے غیبت کرنا زنا نال بھی بڑا گناہ ہے، اللہ میری توبہ مت غیبت کرو، کر لے توبہ ہن ہے ویلا، کر لے توبہ، ارے کر لے توبہ ہن ہے ویلا، تے صدا نہیں زندہ رہنا، جس قبر دا خیال نہ تینوں اوے اسے قبر پینا۔ لالچ دنیا پیاری کر کے، لالچ دنیا پیاری کر کے اوے بھول گیا امر ربانا، اتنی سمجھ نہ دل وچ آوے اوے آخر ہے مر جانا۔ لالچ دنیا پیاری کر کے بھول گیا اگلا پاسا، علماء نے آ مغز کھپائے تیرے پانے ہاسا۔ آج فکر کر رہے رب نال صلح کر رہے، ٹائم ہے جدو وقت آ جائے گا، لا یستاخرون ساعتا ولا یستقدمون، ایک لحظہ پل بھر بھی اگا پیچھا نہیں ہوئے گا۔ موت دا جدو پیغام آئے، پتہ نہیں کس موڑ دیتے اسرائیل موت دا پیغام، رب نال صلح کر رہے۔ وہ کو مولوی واقعہ سنا دوں میں مولویاں دا، ہاں جی ادھنے جو خادم ہاں موسیٰ علیہ السلام نام نکلے کرنے کے بھئی ساتھی کہنے کے جی بابا جی آؤ نہیں، اے دعا کریے بارش نہیں پہ رہی، فصلیں سک دیاں، ڈنگر مر گئے، پیاسے شدت دی گرمی ہے، تے آؤ مین دی دعا کریے۔ موسیٰ نبی لے کے نکلے، تے موسیٰ نبی رب نال گلاں کر دے سن، سبحان اللہ، تے جدو باہر نکلے نا تے حضرت موسیٰ رب نال مخاطب کہ اللہ جی تسی دلیاں دیاں گلاں نو جان دے ہو، اے می منگن واسطے آئے اللہ رحمت دی بارش پا دے۔ اللہ پاک فرما دے میرے موسیٰ نبی اے بارش دے میں ہی پانی ہے، اور کوئی نہیں پا سکتا، پر تیرے نال شرط ہے مشروط میں پاواں گا۔ اللہ جی او کہ میرے نال شرط؟ ہاں ہاں اللہ جی کی شرط ہے، مشروط کیوں ہے دی وجہ؟ اللہ فرما دے میرے موسیٰ نبی جی تیری محفل دے اندر، تیری مجلس دے اندر ایک بندہ بڑا پاپی ہے، بندہ بڑا گنہگار ہے، اس گنہگار بندے نو اپنی محفل تے مجلس چوں باہر کر دے، جب تک انہوں مجلس چوں باہر نہیں کٹے گا میں بارش کوئی نہیں پاؤنی۔ حضرت موسیٰ نبی نے اعلان کر دو حواریوں او دوستوں میرے جماعتیوں مقتدیوں انج کرو بھئی رب نال بات ہو گئی ہے،
بات رب نال ہوگی، بارش ہوئے گی، لیکن مشروط می پوے گا۔ یہ ہے کہ اللہ کہہ رہے نے تیری مجلس دے اندر بندہ ایک پاپی گنہگار سیاکار خطاکار ہے، انہوں اپنی مجلس وچوں جب تک تو باہر نہیں کڈیں گا میں می کوئی نہیں پوڑا۔ اللہ دے نبی نے اعلان کر دیتا تے بندہ وہ گنہگار ویچی بیٹھا سی، کہانی نو کہان کھوڑ کے جاندا ہے۔ کیوں بھائی اللہ دیتا کھڑکتا ہے نا کہانی نو کان، اللہ اکبر۔ اور جب کہانی نو کان کھڑ کے بندہ وچ ہی ہے تے اندر اندر جناب نہ رب نال صلح کر لیندا ہے۔ سبحان اللہ۔ کہہ لگا عرشاں والیا رب نے اعلان تے کر دیتا ہے اگر میں تو ہن اٹھ کے جاواں میرے اپنے میرے پرائے یار گیار رشتہ دار میرے سمجھو کہ پرائے سجن دوست بیٹھے نے، اللہ جے آج میں اٹھ کے جاواں میری بزتی میری حدق تے توہین برادری دے اندر خاندان دے اندر رسوا ہو جاواں گا، دیوا کم قیامت دیاں دیواراں تک میری اولاد نو بھی لوگ یہ ہوئی کہن گے اے وہ پاپی دی اولاد ہے جدی وجہ تو مین پیندا سی۔ اللہ سونیا میں گنہگار میں یا اللہ میرے گناہ معاف کر دیں۔ اتھے اللہ نے بھی گل کر گئے التائب من الذنب التائب من الذنب کمن لا ذنب لہو۔ اللہ دے نبی فرمان دینے جدوں کوئی بندہ اپنے گناہاں دی معافی مانگ لیندا ہے اللہ دے گناہ ہی معاف نہیں کر دے بلکہ اللہ پاک دے گناہاں نو معافیاں چ تبدیل کر دیندے نے۔ بندہ وچے بیٹھا ہے تے رب نال صلح کر لی تے کہندا یا اللہ ہون میری توبہ ایندہ میں کوئی گناہ نہیں کروں گا، میری پکی سچی توبہ تے صلح ہو گئی تے ہون جناب نال نہ اگے کہنے لگا اللہ جی ہن مینوں بھی تو پتہ لگنا چاہیے نا میری توبہ قبول ہوئی بھی کہ نہیں۔ اللہ شاہ آلیا ہن می پا چھڑ سبحان اللہ سبحان اللہ۔ ہاں جی اللہ سونے ہن بارش پا دے میاں جی بارش شروع ہوگی می پینا شروع ہو گیا۔ حضرت موسیٰ نبی کہنے گے عرشاں والے آپ گل کی ہے میں بھی عام تو سول بندہ کوئی نہیں میں تے تیرا نبی بھی ہاں تیرا کلیم اللہ تیرے حکم دی تعمیل کر دیاں اپنے حواریاں تندر اعلان کیتا ہے مجلس وچوں بندہ ہلیا کوئی نہیں اٹھیا کوئی نہیں گیا کوئی نہیں تے می پیڑا شروع ہو گیا میری گل کدھر جائے گی۔ آسمانہ والے اعلان فرماندے نے اے میرے موسیٰ نبی جی کابر دی لوڑ تے ضرورت کوئی نہیں بندہ تیری مجلس دے بچے ہی ہے پر انہیں اندر اندر ساڑھے نال صلح کر لئیے جڑا ساڑھے نال انج دی پکی صلح کر لوے اسی انہاں دیاں لاجاں تے شرماں ایویں رکھنے ہیں یار کر لے توبہ کی۔ اور نبی پاک تے فرما دے نے رحمت کائنات نے فرمایا کہ جیڑا بندہ نیکی دا ارادہ کر لبے سرکار فرما دینے کہ انہوں 700 نیکی دے نامہ اعمال دے اندر درج ہو جاندی جو نیکی دے ارادے دے مطابق نیکی کر لبے تے سونے تے سواگا دعا کرو لے نیکی پس اللہ نے میاں بخشنا مروڑی تھے یہ نمازہ روزے ان اللہ لا ینظر الى صورکم ولیکن ینظر الى قلوبکم وعامالکم نہ رب ویکھے سونیاں شکلاں نہ رب ویکھے سونیاں شکلاں تے نہ رب ویکھے چالاں رب بندیاں دے دلاں نو ویکھے یا ویکھے نیک اعمالاں۔ دعا کرو اللہ ساڑے عمل بھی دل بھی ساڑے صحیح کر دے دیکھی ایک ہی کام آ جائے گی۔ سرکار نے فرمایا اب میرا قربان پرا نہیں ہیں جی تہجدی اذان بھی پڑھنی سبحان اللہ تے سحر دی بھی پڑھنی تے جناب الفجر دی بھی پڑھنی اذان یا نمسید اللہ اکبر۔ سرکار نے فرمایا کہ جیڑا بندہ توجہ رکھ ذرا جیڑا فرد و بشر جیڑا بندہ میرے بلال جیسیاں زندگی دندر میرے بلال جیسیاں 40 اذاناں پڑھ دے گا رحمت کائنات نے فرمایا کہ کل قیامت والے دن او مؤذن میرے بلال دینا جنت وچ جائے جاؤ میرے قربان دیاں اذاناں کہنا اللہ اکبر واہ میرے اللہ تو بڑا بے نیاز ہے بڑا بے پرواہ ہے رب نے صلح کر لے 100 ہتھ رسا سرے تے گنڈ رب نے صلح کر لے جدوں زندگی دے مکھ جانے نی سا بندیاں اوے جدوں زندگی دے مکھ جانے نی
سا بندیا تیرا کسے بھی نہیں لینا جے نا بندیا ایتھے میری میری ایتھے میری میری کرنا ہے ایتھے میری میری کرنا ہے کیوں جھوٹ دی پوڑی چڑھنا ہے جھوٹا جھوٹیاں دا ہندائی راہ بندیا جدو زندگی دے مک جانے نی سا بندیا تیرا کسے بھی نہیں لینا جے نا بندیا گڈی مرضی دیئے تھے چلاندہ رہے ہوں بھئی گڈی مرضی دیئے تھے چلاندہ رہے ہوں سوٹ وان سونے پاندہ رہے ہوں او تیرے اگلے بھی لینے نہیں او تیرے اگلے بھی لینے نہیں لا بندیا جدو زندگی دے مک جانے نہیں سا بندیا میرے پراؤ کپڑے اتار لے جانے مندریاں کٹ کٹ کے اتار لیا جان گے کپڑے اتار لے جان گے اللہ اکبر دعا کرو اللہ پاک موت دے ویتے ایمان والی سلام والی قرآن والی سرکار دے فرمان والی رحمت کائنات فرما دینے من قال لا الہ الا اللہ ختم لہو بہا دخل الجنہ جس بندے دا کلمے دوتے خاتمہ ہو گیا بندہ جنتی ہے جس بندے دی نماز جنازہ دے نال 40 بندے موحد توحید پرست نمازی چنگے بندے 40 شریک ہو جان سرکار فرما دینے 40 بندے دی شہادت دی برکت دینا اللہ پاک میت نو معاف فرما کے جنت دا داخلہ دے دے میں نہیں پہنچ سکیا میں امید رکھنا ہاں میرے قربان پرا دے نماز جنازے نال ہزاراں سینکڑے بندے ہزاراں ہوں گے جتھے جب بارش توحید پرست مواحد ٹاٹھا ماردہ سمندر ہوئے گا جی سرکار نے فرمایا کہ 40 بندے صحابہ کڑو نہ رہا گیا عرض کی تھی حضور جے 40 نہ ہون سرکار فرما دے نے 30 بندے نماز جنازہ نال شریک ہو جن میت گنہگار بھی ہوئے گی رب 30 بندیاں دی سفارش قبول فرما کے میت دے گناہ معاف فرما کے جنت الاٹ فرما دے جدو جناب جڑا نیک بندہ ہے نا سرکار فرما دے جدو بندے جنت جان گے نا آپ بڑھے بڑھے دی گالے بی بی حضور کو لے آن کے کہنے گے حضور تو انہوں پتہ ہونا چاہیے ہے میں رشتے بھی توڑی پوہ لگنے ہیں اللہ اکبر آجی جی پوہ جی دسو اگر میں تے دعا کران واسطے آئی جی تو دسو کہنے گے جی دعا کرو اللہ میں نے جنت دیاں ساریاں نعمتاں دے دے اللہ کدھا جذبہ کدھا سوگے کدھی چاہ تمنا آرزو تے خاص ہے جنت دیاں ساریاں نعمتاں سونے دعا کرو میرے مل جان تے سرکار نے ہلکا جو مذاق بھی اپنے پیارے نال کر لیا کر دے سن آقا فرما دے اما جی تو جنت دیاں دعا کرانی جنت دیاں ساریاں نعمتاں مل جان اما جی جنت بھی تا بڑھا بندہ جانا ہی کوئی نہیں اللہ اکبر اللہ اور بڑھا بندہ تے اما جی جنت بھی جانا ہی کوئی نہیں بی بی دیاں چیخاں نکل گئیاں عرض کر دیئے کہ سونیاں روزے رکھنیاں جنت مل جائے نمازاں پڑھنیاں جنت مل جائے سخاوت کرنیاں عبادت کرنیاں جنت مل جائے حضور فرما رہے جنت بڑھا جانے گے جدو بی بی رون لگ پئی آقا علیہ السلام جناب فرما دیں بی بی تے دل برداشتہ ہو گئی ہے صبر دے دامنوں چھاٹ بیٹھی ہے آقا فرما دیں نہیں اماں صبر کر حوصلہ کر میں نے یہ 10 کو سور قرآن بھی پڑھی ہے کہ کوئی نہ انہی چکتے حافظان ہے بھائی دا ماشاءاللہ اتھے دے نہیں میں کہیں گا ہے جی اللہ اکبر انہوں نے تو کوئی نہ کہنا جی میں قرآن ہے جی بی بی نے بجھو بی بی قرآن میرے کو لئے سٹھنیاں سن لو میں ایک بیعت ہے گیا 160 سٹھنی میں انہوں دی لکھی 160 صوبے آپ پینڈے تھے میں گیا اللہ مولا انتالا نہیں بنا او دے پرا دی شادی تھا باس دا نام ہے اور مراسیاں دی شادی نے اللہ دیتا بھائی 100 میں تنہیں ایک دو سناواں تے تو اسی مجھے ہر بھئی ایڈو بدتمیزی دے کلمے کہہ رہی ہیں ہاں جی خیر اللہ تو دعائے رب ہدایت نصیب فرمائے بھی میرے کو سٹھنیاں سن لو دوڑے مائیے گانے سن لو کہانیاں سن لو کہاوتاں سن لو ہاں جی تے قرآن نہیں آندا اللہ برجویں ہوں کسے منڈے نے پوچھو بھی قرآن آندا ہے اب پٹھی میرا رشتہ کران لگیا بچی میری دل لے کے گیا میں نے کہنا بچی دا رشتہ جب منڈا بڑے اچھے لوگ نے تو میں وہ منڈے نے کوڑ بٹھا لے کوڑ پٹھی بیٹھ میں کہا کاکا اچھا کاکا قرآن پڑھے ہیں کوئی نہیں سکول پڑھے ہیں کوئی نہیں
میں کہ تو جا جانا منو پرا جا کے ہاں جی وہ رشتہ کران تو میرے پراؤ قرآن سانو جے سمجھو کہ موبائل دی ساریاں بیماریاں ہوندی ہیں اختر بھائی موبائل دیاں ساریاں بیمار ایتھوں مس کال ہوندی ہے ایتھوں پڑی دی اینو اوکے کری دے ہاں جی سو جناب سمجھے تو لیزی لوڑ ہے اینو جناب ساریاں بیماریاں یار تینوں سارا کچھ ہی ہوندا ہے لیکن جے نہیں ہوندا تے قرآن نہیں ہوندا پڑھنا تے جناب لی کہاوتاں پڑھنا حکایتاں پڑھنا ڈائجسٹ پڑھنا تو جناب ہر قسم کے اخبار پڑھنا تے یار جے نہیں پڑھدا تے قرآن نہیں پڑھدا اس لیے تو میں کہا کردا نا جدو حق دی ترقی دی سی وہ تانگ رکھدان ہن تے جناب ساڑھے پنڈا دے وجن ہاڑی دی ادھار ہن پھٹیاں دی ادھار تے پھٹیاں لے اسی جناب کاشت نہیں کیتیاں پھٹیاں دی ادھار تے قرآن لے لو پھٹیاں کپاواں دے ادھار تے ہائے اللہ میری توبہ تینوں جناب لے اتھے سودا جناب لے دکان تے تین کو چاہ دی پتی نہ دے بے ہفتے دی ادھار تے ہیں جی تے ہاڑی دی خدار تے قرآن یار کیونکہ وجہ ہے کہ ساڑا قرآن نال پیار نہیں رہا ساڑی قرآن نال عقیدت نہیں تے بابا ایسے نہیں کہنا پیٹتا گیا ہے جدوں جناب حق دی ترقی دی سی وہ تانگ رکھ دا زمینوں چک کے پہاڑاں تے اولانگ رکھ دا آج چھڑیا قرآن تے خوار ہو گیا وہ آج چھڑیا قرآن تے خوار ہو گیا جدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لاکھ گنہگار بیڑا پار ہو گیا آقا فرماندے نے بی بی اللہ بی بی بے حوصلہ ہو گئی دامن چھاٹ بیٹی صبر دینو آقا فرماندے نے اما جی اے دے دسو قرآن پڑھی آخے جی حضور پڑھی آخے سورہ واقعہ بھی پڑھی آخے جی پڑھ دی گنیاں سرکار فرماندے نے سورہ واقعہ دندر اللہ پاک نہیں فرماندی انہا انشانہنہ فجلنا آبکارا جڑیاں نیک بیبیاں نے کل قیامت والے نیک خاندان دے جناب سمجھیا سواریاں دے بٹھا کے سرخ ریشمی لباس پہنا کے سواریاں دے بٹھا کے کل قیامت والے دے خاندان دے حوالے کر دیتا جائے سورہ واقعہ پڑھیا کرو اللہ توفیق تا فرمائے جڑا بندہ رات انہوں سورہ واقعہ پڑھ کے سوندہ نے سرکار نے ضمانت دیتی ان کو دے زندگی دے اندر واقعہ نہیں آئے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ چھوٹا جا ساتھی صحابی ہے جی تے جناب نا بیمار ہو گیا اللہ اکبر بیمار نو پوچھن والے آ رہے ہیں جا رہے ہیں اتفاق نے عثمان غنی رضی اللہ تعالیٰ نو تیمارداری واسطے آئے تسلی تشفی دیتی میاں جی گھبرنا پریشان نہ ہو اللہ سے دے گا اذہب الباس رب الناس تسلی تشفی دیتی انشاءاللہ کوئی نہیں اللہ شفا دے گا وہ شفا دے قادر ہے ہاں جی ساڑھے نے نمازاں پڑھے تے آپا جڑے جانے ہیں کسے بیمار پہلی تا آپ پوچھنے جاندے ہی نہیں تے جے چلے جائیے تے پھر جناب نہ کہنے لگے بچدا نہیں بابا یہ دی نک دی کروبڑی جڑی ہے نا میرے اماں دی بھی ایویں بڑی سی اللہ تے او جڑا بابے نے سوموار نو مرنا ہوندا نا ایڈوانس ایک دن اتوار والے دن مر جاندا ہے کہندا میں بچنا کوئی نہیں ہے جی او تسلی تشفی دیا کرو کوئی بات نہیں اذہب الباس رب الناس خیر جناب تسلی تشفی دیتی تے نال نہ 1000 روپے دی اشرفی تھیلا اسے سرانے رکھ دیتا اللہ اکبر ہے جی لو جناب آن والے بیمار نو پوچھن والے جناب حضرت عثمان غنی نے 1000 اشرفی دی تھیلوں نے دے سرانے رکھ دیتی کہ عبداللہ ابن مسعود اندر یہ ریک ہی ہے کہنے کہ تیری خدمت ہے تیاں دا تانے بچہ تیرے ہے کوئی صاحب فراش ہے میں کہنے تیرے کو لینے نے یہ تیرے ہی نے جی وہ کہنے لگا میاں جی یہ پیسے واپس لے جاؤ میں نہیں رکھنے کیوں میں رحمت کائنات محسن انسانیت جگاں دے پیر رب دے حبیب وہابیاں دے پیر تے شیمہ دے پیر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نبوت والی زبان جو سڑیا ہے کہ جڑا بندہ رات نو سورہ واقعہ پڑھ کے سوندا ہے اللہ ان زندگی دے اندر کدے فاقہ نہیں دین گے میں اپنی تیاں نو سورت واقعہ یاد کرائی ہیں وہ پڑھ کے سوندیاں نے ساڈا ایمان ہے لے جا تے جے ہوندا کوئی اج دا تے انہیں کہنا سی منہ بھنگا چبا ہور کر لے ہے جی اتنے ایک تھیلی ہو سکتا دو مل جاندی اللہ اکبر ساڑھا تے حال ہے میں حضرت عبداللہ
गरीब जिहा साथी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा, हाँ जी, तो नमाज पढ़ता है तो चला जाता, नमाज पढ़ता जल्दी चला जाता है। सरकार ने एक दिन बैठा लिया, अब्दुल्ला बैठ जा भाई, गल सुन के जाना। तो हज़रत अब्दुल्ला सोची पै गए, पता नहीं मेरे को गलती हो गई। खैर कह के अर्ज की हुजूर फिदाका भी व उम्मी व रूही वजासा दी, सोनिया की गल खैर है कि तो मैंने कदे बुलाया नहीं, हाँ जी, तो अज मैंने हुक्मन मेरा नाम लैके बुला लिया। हज़रत की मतलब कोई मेरे को गलती कोई सुस्ती। अल्लाह आका फरमाते ने मैं बस को गल पूछना चाहता सा भी आ जी नमाज जल्दी पढ़ के तू घर चला जाना है, ये वजह की है? मोमिन का तो मसीह ते जी लग जाता है, तो तू जल्दी चला जाना। तो कह लगा सोनिया गल ना पूछो, ये गल ना पूछो, मेरे को गल दसी नहीं जाती, मैं क्यों जल्दी चला जाना। रहमत कायनात फरमाते ने अब्दुल्ला अगले अगे मैं पुछदा या ना पुछदा, पर हुण मैनू तू दस के जा। अल्लाह हजरत अब्दुल्ला जनाब ज़ब्त सबदा पैमाना लबरे दे रो के अर्ज कर दे कि सोनिया मैं सदके जावा, मैं थोड़ा गरीब जिहा साथी हाँ, साढ़े दोनों मियाँ बीवी को कपड़ा चादर नमाज पढ़ने वाली इको ही है। मैं इत्थे नमाज पढ़ना, मैं जल्दी घर तुर जाना, मैं अपनी घर वाली भी देनी होंदी। अल्लाह अकबर। चलो जी हजरत बसे हो तो रहमत कायनात ने टरकाया नहीं। आका फरमाते बिलाल जी हुजूर मैं इत्थे हाँ। फरमा के मालिक गनीमत दा बूहा खोलो, इन ऊठ लद के, बंदा कमज़ोर है, ऊठ लद के समान दा दे दो खुरदोनोश। ऊठ लदया होया मुहार फड़ी ते जा रहा है, बुआ खड़काया। अल्लाह अकबर। अल्लाह दे कुरान ने ला यदखुलुल ला तदखुलु या क्या या अय्युहल्लज़ीना आमनु ला तदखुलु बयूतन खैरा बयूतिकुम हत्ता तस्तानिसु और तसल्लिमु। इस तरह अल्फाज ने सूरह नूर दे अंदर यानी किसी दे घर बगैर इजाजत ना हो, बल्कि अपने घर दे अंदर भी जनाब ली आओ ते तला दे के आओ। कुंडी खड़काई, दस्तक दी, अल्लाह वाली निकली तो कहणगे वे अब्दुल्ला गल की अज ऊठ लद्या होया समान दा कित्थों मिल गया। ऊठ अब्दुल्ला क्या आपा थोड़े तो साढ़े तो गंदा रवाज आखे औरत अपने खामदा जी घर सब ना नहीं ले सकती, क्यों? उनका निकाह टुट जाएगा, उदा निकाह टुट जाएगा। एक लंबी तवील बहस है। तो बहरहाल तो जनाब जी ऐहो वजह ऊठ कर लै गए तो कहने जी ऊठ कितों? ओ भाजी अल्लाह वाली है, मैं सरकार ने मेरे को पूछ लिया तू जल्दी घर क्यों चले जाना? मैं दस बैठा मैं कमज़ोर हाँ। सरकार ने शौकत फरमा दी थी, ऊठ लद के मैंने समान का दे दिता। अज दी हुंदी तो कहनी मूँह बिंगा चिब्बा कमलिया होर कर लेना, एक ऊठ मिले दो मिल जाते हैं जी, आप मगरूज हैं बिल देना। लेकिन इधर क्या कहती मैं घर तेरे विच नहीं हो रहना, कहती मैं तेरे घर विच नहीं हो रहना, जे तू माल लियावे रब मेरे दियाँ तू करे शिकायतां जाके मस्जिद विच सुनावे। ओ एक तंदुरुस्ती बख्शी तैनू, दूजा नूर ईमाने, त्रीजी हुब मुहम्मद वाली, मिल गए कुल खजाने। इतनी लंबी करिए बात होती जाएगी, हजरत का ख्याल करिए भाई। दुआ है कि अल्लाह पाक जो सुनिया जो सुनाया अल्लाह पाक अमल की तौफीक ता फरमाए। हुण जनाब समझो कि बिला ताखीर